کو تباہ کر دوں گا۔ سب بولو، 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 کس نے میری منزل کی نشاندہی کی ہے؟ وہ کون سا غدار ہے؟ السلام علیکم۔ اک ہور بڑی بہترین فلم لے کے تہاڈی خدمت وچ حاضر ہو رہیا ہاں اور اس فلم دے بارے تہانوں مکمل معلومات دیاں گا کہ ایہہ فلم کیہڑے سن وچ ریلیز ہوئی، اس فلم دے اندر کیہڑے ایکٹراں نے کیہڑا کم کیتا اور ایہہ فلم تہانوں یوٹیوب تے کیہڑے چینل تے ملے گی۔ تے اس فلم دا نام ہے انٹرنیشنل لٹیرے۔ 29 جولائی 1994 بروز جمعہ ریلیز ہون والی اک ڈبل ویژن فلم، یعنی کہ اس فلم نوں دو زباناں تے ریلیز کیتا گیا ہے۔ سندھ سرکٹ واسطے اس نوں اردو چ ریلیز کیتا گیا تے پنجاب سرکٹ واسطے اس نوں پنجابی زبان وچ ریلیز کیتا گیا۔ اس فلم نوں خالد پروڈکشن نے ریلیز کیتا سی تے اس فلم دے اندر صائمہ نے ڈبل رول کیتا ہے۔ اک اوہ جنگلی گرل ہوندی ہے اور دوسرے سین وچ اوہ دہشت گرداں دی ساتھی ہونی ہے۔ اس فلم دے اداکار ہن سلطان راہی۔ سکتا ہوں، وہاں ٹکتا کیوں نہیں؟ اس کا ایک ہی حل ہے۔ سلطان راہی نے اس فلم دے اندر اک کمانڈو دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ فوج دا کمانڈو ہوندا ہے اور اپنا اک سائنسدان جیہڑا اوہدا اغوا ہو جاندا ہے، اوہنوں چھڑان واسطے اوہ دشمناں دے علاقے وچ جاندا ہے۔ سمجھ نہیں آتی، یہ چکر کیا ہے؟ سیب جس سر پہ رکھتا ہوں، وہاں ٹکتا کیوں نہیں؟ اس کا ایک ہی حل ہے کہ سب کے صائمہ۔ ماسٹر، مسلمان کبھی رسول اللہ کی جھوٹی قسم نہیں کھاتا۔ صائمہ نے اس فلم دے اندر ڈبل کردار ادا کیتا ہے۔ اک طرف اوہ دہشت گرداں دی ساتھی ہوندی ہے تے دوسری طرف اوہ جنگل کوئین، یعنی کہ جنگل وچ رہن والی اک کڑی ہوندی ہے۔ ندیم۔ مجھے وہ نوٹ اپنی تجوری یا بینک میں رکھنے کے لیے نہیں۔ ندیم نے اس فلم دے اندر ماسٹر دا کردار ادا کیتا ہے اور ماسٹر جیہڑا ہوندا ہے اک بہت وڈا چور ہوندا ہے۔ قوی خان۔ کافروں نے ہر مسلمان کے ہاتھ میں کشکول دے دیا ہے۔ قوی خان نے اس فلم دے اندر اک سائنسدان دا کردار ادا کیتا ہے جس دا نام ڈاکٹر جہانگیر ہوندا ہے اور یہودی اوہنوں اغوا کر کے اپنے علاقے لے جاندے نیں تے پاکستانی کمانڈو جاندے نیں اور جا کے اوہنوں رہا کراندے نیں۔ ہمایوں قریشی۔ یہ تجھے کمانڈو قتل کرنے کے بعد بتاؤں۔ ہمایوں قریشی نے اس فلم دے اندر قابیل دا کردار ادا کیتا ہے اور قابیل جیہڑا ہوندا ہے اک یہودی تنظیم دا رکن ہوندا ہے اور اوہ پاکستانی سائنسدان نوں اغوا کر کے لے جاندا ہے۔ عاصم بخاری۔ اس پہ وعدہ میرا، انعام میرے حوالے کر۔ میں عاصم بخاری نے اس فلم دے اندر اک دہشت گرد دا کردار ادا کیتا ہے۔ اوہدے دو روپ ہوندے نیں، اک طرف اوہ پولیس دا ساتھی ہوندا ہے اور دوسری طرف اوہ جیہڑی دہشت گرد تنظیم ہوندی ہے، اوہدا اوہ رکن ہوندا ہے، سمجھ لو کہ اوہدا اوہ چیف ہوندا ہے۔ ریمبو۔ مجھے پتا چلا ہے کہ ہماری مخبری کرنے والی تو تھی۔ ریمبو نے اس فلم دے اندر اک لٹیرے دا کردار ادا کیتا ہے، جیہڑا کہ مختلف وارداتاں کردا ہے۔ غلام محی الدین۔ یہ تمہیں میں بتاؤں۔ غلام محی الدین نے اس فلم دے اندر جمی دا کردار ادا کیتا ہے اور جمی جیہڑا ہوندا ہے، اوہ وی اک لٹیرا ہوندا ہے۔ عرفان کھوسٹ۔ میں برباد ہو گیا، ایک انٹرنیشنل لٹیرا۔ عرفان کھوسٹ نے اس فلم دے اندر اک ہندو بنیے دا کردار ادا کیتا ہے، جس نوں غلام محی الدین اور ریمبو مل کے چونا لگاندے نیں۔ رسیلا۔ معافی چاہتا ہوں، راستے میں گاڑی پنکچر ہو گئی۔ رسیلا دا اس فلم دے اندر کوئی خاص کم نہیں ہے، اک آدھ انٹری ہے۔ جان ریمبو۔ اب مجھے پتا چلا ہے کہ ہماری مخبری کرنے والی تو۔ جان ریمبو نے وی اس فلم دے اندر اک لٹیرے دا کردار ادا کیتا ہے اور اوہ مختلف لوکاں نوں لٹدا ہے۔ نرگس، نرگس نے وی اس فلم دے اندر اک چورنی، سمجھ لو کہ لٹیرنی دا کردار ادا کیتا ہے۔ مدیحہ شاہ، مدیحہ شاہ نے وی اس فلم دے اندر انٹرنیشنل لٹیرے دا کردار ادا کیتا ہے۔ ایہہ پورا اک گینگ ہوندا ہے جیہڑا کہ مختلف لوکاں نوں لٹدا ہے۔ دیبا۔ میرا بیٹا آپ سے کچھ کہہ رہا ہے۔ دیبا نے اس فلم دے اندر قوی خان دی بیوی دا کردار ادا کیتا ہے، جس نوں قوی خان دے نال ہی اغوا کر لتا جاندا ہے۔ بابر بٹ۔ بابر بٹ نے اس فلم دے اندر کوئی خاص کم نہیں کیتا، اک دو چھوٹیاں چھوٹیاں انٹریاں۔ فلم دے ہدایتکار اقبال کشمیری، ایہدے تے سرمایہ کاری کیتی ہے فاروق مرزا نے۔ اس فلم نوں لکھیا ہے ناصر ادیب نے، میوزک دتا ہے وجاہت عطرے نے۔ گلوکار نور جہان، سائرہ نسیم، حمیرا چنا، شجاعت بوبی، مسعود رانا، سائرہ نسیم، عارف پیرزادہ، کیمرہ مین سلیم بٹ۔ اگر تسی انٹرنیشنل لٹیرے نوں دیکھنا ہے تے اک غیر معروف چینل تے تہانوں ملے گی۔ انٹرنیشنل لٹیرے تسی جا کے یوٹیوب تے لکھو گے، تہانوں مل جائے گی۔ ایہدا تھمب نیل کوئی نہیں ہے، ندیم صاحب دی اک تصویر سامنے آئے گی۔ اور سب توں اہم جیہڑی اس فلم دی گل ہے کہ اس فلم نوں بہت مختصر کر کے یوٹیوب تے چڑھایا گیا، یعنی کہ 2.5 گھنٹے دی اگر فلم ہے تے کم از کم جیہڑی تہانوں یوٹیوب دے اُتے ملے گی، اوہ 1.5 گھنٹے تہانوں فلم یوٹیوب تے ملے گی، یعنی کہ کٹ وٹ کے اس فلم نوں یوٹیوب تے چڑھایا گیا ہے۔ اس توں علاوہ یوٹیوب دے اُتے جیہڑی تہانوں فلم ملے گی، اس فلم دے اندر گانے کوئی نہیں ہون، یعنی کہ بغیر گانیاں توں ایہہ فلم تہانوں یوٹیوب تے ملے گی۔ اس توں علاوہ اس فلم دی کافی کٹنگ کیتی گئی ہے، جس دی وجہ توں تہانوں کہانی سمجھ نہیں آئے گی۔ سلطان راہی نے کمانڈو دا کردار ادا کیتا ہے، اوہ فوج دا سابقہ کمانڈو ہوندا ہے۔ جدوں اس ملک دا سائنسدان اغوا ہو جاندا ہے پاکستان دا، تے پولیس جیہڑی ہوندی ہے، اوہ کمانڈو دی خدمات حاصل کردی ہے۔ کمانڈو جیہڑا ہوندا ہے، اوہ سری لنکا جاندا ہے اور جا کے اپنے سائنسدان نوں چھڑاندا ہے۔ اوتھے اس دی ملاقات جیہڑے انٹرنیشنل لٹیرے ہوندے نیں، ندیم، غلام محی الدین، جان ریمبو، نرگس، مدیحہ شاہ، انہاں دے نال ہوندی ہے۔ ایہہ مختلف گروہ ہوندا ہے، لیکن سلطان راہی انہاں نوں اکٹھا کر کے جوڑدا ہے اور جوڑ کے اوہ اپنے سائنسدان دی تلاش کردا ہے اور آخر اوہنوں اوہ کامیابی دے نال لے کے آ جاندا ہے۔ اس دوران اوہدے سارے تقریباً ساتھی مارے جاندے نیں۔ اک غیر معروف چینل تے ایہہ فلم ملے گی، تسی سرچ کرو گے تے مشکل نال تہانوں ایہہ فلم مل جائے گی۔ اگر تہانوں میری معلومات اچھی لگے، میرے چینل نوں لائک کرو، سبسکرائب کرو تے شیئر کرو تے نیکسٹ ویڈیو تک رب راکھا۔